Yeah.
اور خدا کے آگے عرض کیا امام حسین نے رب منظور کری رب منظور کری میں ڈچے جدو تیر لگا گل علی اصغر دے سنگ لکھا مظلوم دا تنما ترے واری لال دے منہ وچوں نکلیا او میری اماں خیمے وچوں آواز آئی اوے رب چڑا میں کمار سٹیا تھوڑے گھما املا چاریت پرداداری ہن پہنچ نہ سکدی Peace.
سر سے چبتے پیغمبر آزاد دے اس دن کے بکانے مقجد آزاد دے علی اکبر آزاد دے جزاک اللہ.